السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار لا تعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم شمس الضحیٰ بدر الدجیٰ لیل انورا خانہ قاب قوسین او ادنی ساری کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے
جیڑیاں میں تساں احباب دے سامنے قرآن مقدس دی دو آیات دی تلاوت کی تھی، اس اندر اللہ ذوالجلال والاکرام فرماندے نے کہ اے ایمان والو، اللہ اور اس کے رسول تو اگے نہ بڑھو، گل چلے گی اللہ اور اس کے رسول دی، اللہ اور اس کے رسول تو علاوہ کسی دی بات نو نہیں منیا جائے گا۔ دلیل ہوئے گی یا رب دے قرآن دی ہوئے گی یا پاک پیغمبر دے فرمان دی ہوئے گی۔ ہاں اگر دنیا کائنات دے اندر رہندے ہویا جھگڑا بن جائے، فرمایا فردوہ الی اللہ والرسول، اپنی گل نو اپنی بات نو اللہ اور اس رسول دی بات دی طرف لٹاؤ۔ جدی بات اللہ اور اس رسول دی بات نال مل گئی او حق کے او سچ ہے، انہوں من لیتا جائے گا، تے جدی بات اللہ اور اس رسول دی بات دے نال نہیں ملتی، فرمایا ایسی گل نو ٹھکرا دیتا جائے گا۔ کوئی اہمیت نہیں ایسی بات دی، ایسے قول دی، عمل دی، فعل دی جو اللہ اور اس رسول دے خلاف بات آ جائے، بات وہی منی جائے گی، یا رب دے قرآن دی ہوئے گی یا پاک پیغمبر دے فرمان دی ہوئے گی۔ دنیا کائنات دے اندر کیونکہ اللہ ذوالجلال والاکرام نے آمنہ دلال نو دنیا تے بھیجیا، پاک پیغمبر علیہ السلام نے مکمل دین دسیا، مکمل ضابطہ حیات، تمام چیزاں ساڑھے سامنے رکھ کے، اور میدان عرفات دے اندر آمنہ دلال تے قرآن نازل ہویا، الیوم اکملت لکم دینکم، آج دے دن اسی تواڈے تے دین نو مکمل کر دیتا ہے، دین مکمل ہو گیا۔ ہن اس تو بعد کوئی وعدہ کرے یا گھاٹا کرے، کوئی ودن دی کوشش کرے گا، فرمایا وہ بدعت ہوئے گی۔ من عمل عملا لیس علیہ امرنا فہو رد، ہن جڑا عمل کرے گا جدے تے آمنہ دلال دی مور ہی نہیں، فرمایا ایسا عمل مردود ہے، جھوٹا عمل ہے ایسا جدے تے آمنہ دلال دی مور ہی نہیں۔ اور آج دے خطبہ الجمعۃ المبارک دا انشاءاللہ الرحمن عنوان بھی یہی ہے، کوشش کراں گا ایسے عنوان تے گفتگو کراں کہ جدے تے آمنہ دلال دی مور ہے، گل ہوئی چلے گی، بس اس تو علاوہ دوسرے تیسرے دی کوئی گل نہیں منی جائے گی۔ آؤ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرمانا، اور پاک پیغمبر علیہ السلام دے آقا دے فرامین تے غور فرما دے جانا۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرما دے نے یا ایہا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ اور رسولہ۔ اللہ ذوالجلال والاکرام فرما دے نے اے ایمان والو، اللہ اور اس رسول تو اگے نہ بڑھے آجے، اللہ اور اس رسول دی اطاعت کرے آجے، اللہ اور اس رسول دی فرما برداری کرے آجے، اللہ اور اس رسول تو اگے بڑھو گے، فرمایا گمراہی دے اندر چلے جاؤ گے، بدعتاں دے اندر چلے جاؤ گے۔ دوسرا قرآن دا مقام ہے یا ایھا الذین آمنوا
اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولُو الْأَمْرِ مِنْكُمْ۔ اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں یا ایھا الذین آمنوا، اے لوگو جو ایمان لے کے آئے جن، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ اور اس رسول دی اطاعت کرنا، وَأُولُو الْأَمْرِ مِنْكُمْ، اور تواڈے معاملات جننے بھی نے، فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ، اگر کسی بات دے اندر جھگڑا پیدا ہو جائے، فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، اس بات نو اللہ اور اس رسول دی طرف لوٹا دے اور مثال دے طور دے اتے نے دو علماء کرام نے آپ اپنے حق دے اتے دلیلہ لے کے بیٹھے نے، ایک عالم کہندہ میری منو، دوسرا عالم کہندہ میری منو، ہون اسا کی دی مننا گے اسا پرخاں گے کہ وہ گالنو، فرمایا اللہ اور اس رسول دی باتیں لے جاؤ، اگر قرآن دے اندروں بات جدی مل جائے، جدی بات قرآن دے نال مل جائے یا پاک پیغمبر دے فرمان نال مل جائے، اوہ گل بر حق کے اس تو علاوہ باطل، جس دی گل اللہ اور اس رسول نہ مل جائے گی صرف وہی منی جائے گی، وہی حق ہے، اس تو علاوہ کسی دی گل منی جائے گی نہیں۔ اللہ اور اس رسول دی بات دی طرف لٹا لیا کرو۔ پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کوئی بات ایسی نہیں کیتی جدے آمنہ دے لال دی مور نہیں لوائی، ہر مسئلہ آمنہ دے لال کولو صحابہ پوچھیا، صحابہ نے دریافت کیتا، آؤ پاک پیغمبر علیہ السلام دا فرمان، آقا دے پروانے حضرت ابو سعید خضری رضی اللہ تعالی عنہ، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت ابو سعید خضری نے رضی اللہ تعالی عنہ، حضرت ابو سعید خضری بیان فرماتے ہیں اساں پاک پیغمبر علیہ السلام دے پروانے اساں جا رہے سان، چلدیاں راستے دے اندر پڑاؤ کیتا، نال قبیلے والیاں کولو کھانا طلب کیتا، یار بھوک لگی ہے کھانا ہی کھلا دیو، قبیلے والیاں نے کھانا دین تو انکار کر دیتا، حضرت ابو سعید خضری فرماندے نے اساں تھوڑا جہا اگے کر کے پڑا کیتا، اسے ہی قبیلے دے سردار نو کسے موسی جید نے ڈنگ مار لیا، موسی جید نے ڈنس لیا، حدیث پاک دے الفاظ نے سَأُولَهُ بِكُلِّ شَيْءٍ، جدوں سارے ڈاکٹر ناکام ہو گئے، سارے حکیم ناکام ہو گئے، سارے اطباء ناکام ہو گئے، پھر پل دے چل دے قبیلے دے لوگ پاک پیغمبر دے پروانے کل آ گئے نے، پاک پیغمبر دے صحابہ کل آئے نے اور نبی دے او پروانے ہو، یار ساڑھے قبیلے دے سردار نو انجن کسے چیز نے ڈنگ مار لے ہے، کوئی علاج تے آ جاؤ، علاج معالجہ کرنے والا بندہ ہوئے ساڑھے نال آ جاؤ، حضرت ابو سعید خضری فرما دینے رضی اللہ تعالی عنہ، میں آکھیا میں علاج کرانگا، پہلا مکمکا کرو، میں بکریاں لمانگا، بکریاں، حدیث پاک دے الفاظ نے، ایک حدیث دے اندر آندے ابو سعید خضری نے 30 بکریاں مکائیاں، دوسری حدیث دے اندر آندے 40 بکریاں مکائیاں، ریٹ طے ہو گیا، حضرت ابو سعید خضری
چلے گئے نے جا کے 7 دفعہ سورت فاتحہ پڑھ کے دم کیتا ہے اللہ نے فوراً شفایات کر دیتا ہے بکریاں لیاں ابو سعید خدری نے صحابہ کرام دے کول آ گئے صحابہ کرام دے وچوں ایک صحابی بولے آپا آپس دے اندر تقسیم کر لئیے بعض صحابہ کرام نے آکھیا نہیں انج نہیں ہو سکتا آمینہ دلال دی عدالت دے اندر معاملہ جائے گا پاک پیغمبر جو ارشاد فرمان کے او ہی ہوئے گا آقا دے کولو پوچھاں گے پاک پیغمبر دی عدالت دے اندر معاملہ آ گیا اللہ دے پیغمبر انجن بکریاں لئی آنا انجن دم کی تین آیا کہ ساڑھے واسے کھانیاں جید نے پاک پیغمبر نے فرمایا ہاں صحابہ کرام تو آڑے واسے کھانیاں جید نے آقا فرمان دینے صحابیوں اے دے اندر میرا بھی حصہ رکھیا دے میں ثابت کی کرنا چاہنا گل دے اندر اختلاف پیدا ہو گیا پاک پیغمبر دے کول معاملہ آ گیا آقا دی مور لگی ہے تاں صحابہ کرام نے گوشت کھاتا ہے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ کسے معاملے دے اندر تو اڈا جھگڑا ہو جائے اللہ اور اسے قرآن دی طرف لٹاؤ اس معاملے نو گل وہی چلے گی جیڑی قرآن دے اندر ہے یا آقا دے فرمان دے اندر ہے پاک پیغمبر نے مور لائی تاں صحابہ نے منیا آقا نے ارشاد فرمایا تاں منیا ورنہ کہتے چلو جی ٹھیک ہے آگیاں بکریاں کھا لینے جو میں ساڑھے ملک دے اندر چلن دیا ہے با آنا چاہیے مال جدھروں مرضی آوے کوئی ٹینشن نہیں صحابہ کرام نے آقا دی عدالت دے اندر بھیجیا معاملے نو آقا نے مور لائی تاں منیا وگرنہ انکار کر رہا سن صحابہ کرام میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت عقبہ بن عامر حضرت عقبہ بن حارث نے رضی اللہ تعالی عنہ انہوں نے نکاح کر لیا شادی ہو چکی ہے ایک عورت مدینے دے اندر آئی ہے ایک عورت آئی ہے مکے دے اندر انہیں آن کے آکھے عقبہ جڑی لڑکی نال نکاح کیتا ہے اس لڑکی نو میں دودھ پلایا تینوں بھی میں پلایا تسا آپس دے اندر بہن پائی لگ دے جے تہاڈا نکاح برقرار رہ نہیں سکدا عقبہ بن عامر نو کہن ڈی عورت تینوں بھی میں دودھ پلایا تیری بیگم نو بھی میں پلایا کیونکہ رضاعت دا رشتہ سکا بہن بھرا بنن ڈے نے کہن ڈی تسی کیویں میاں بیوی حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ حضرت عقبہ بن حارث رضی اللہ تعالیٰ کہن ڈے انج نہیں بی بی انج نہیں تیری گل مناں گا آمنہ دے لال کول جاواں گا آمنہ دے لال جو ارشاد فرمان گی وہی برحق ہوئے گا صحابی نے 350 میل دا پینڈا سفر کیتا مدینے چاکا کو لایا اللہ دے پیغمبر ایسر عورت کہہ رہی ہے آقا نے فرمایا وہ حق کہن رہی ہے پھر تیری بیوی نہیں رہ سکتی پاک پیغمبر دا فرمان آیا صحابی نے اپنے بیوی نو طلاق دے چھڑی کیوں سکے بہن بھرا لگدے نے اونی دیر تک نہیں منیا جنی دیر تک آمنہ دلال دا آرڈر نہیں آیا پاک پیغمبر دا فرمان برحق ہے گل وہی چلے گی جدے تے آمنہ دلال دی مور ہوئے گی ورنہ گل ساڈے واسطے قابل حجت نہیں جیڑی مردی کوئی سونے دے پانی نال دھوتی گل لے آؤ آمنہ دے لال دی گل نہیں اللہ دی قسم و دین نہیں جڈے بڑے مرضی ولی تو ولی پہنچی سرکار ولی ہوئے جدے تے آمنہ دے لال دی مور نہیں ہو دین نہیں ہو سکتی گل
میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نے آقا دے فرامین نو من کے دکھایا، آقا دیاں گلاں نو من کے دکھایا۔ صحابہ کرام دے کول پاک پیغمبر دا فرمان آ گیا، صحابہ نے چونکہ چنانچہ آنی یعنی اللہ دی قسم ایسی گل ہی نہیں کی تھی، فوراً لبیک کہہ دیتا۔ صحابہ کرام اونے مصور کھینچ ایسا نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو، صلی اللہ علیہ وسلم۔ پاک پیغمبر دے پروانے آنے، آقا دے دیوانے آنے، صحابہ نے مان کے وکھایا، صحابہ دے کل آقا دا فرمان آ گیا، فوراً لبیک کہہ دیتا۔ آمنہ دلال علیہ السلام آقا دی وفات تو بعد سارے پروانے آنے، سارے قبیلے دے لوگاں نے اپنا اپنا سردار مقرر کر لیا، سارے نے اپنا اپنا سردار بنا لیا۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر نو پتہ لگا، فوراً صحابہ دے کول آئے، او صحابیوں آمنہ دلال دا فرمان میں سنیا، آؤ تو انو فرمان سنانا چاہنا ہے، اے فرمان سنا دے۔ حضرت ابو بکر فرمان دینے پروانے آمنہ دلال نے فرمایا سی امامت خلافت قریش سے اندر ہی رہ گی، قریش تو باہر نہیں جا سکتی۔ صحابہ نے سارے امام ختم کر دیتے ہیں، ساریاں چدراہٹاں ختم کر دیتی ہیں، قریش دے اندروں حضرت ابو بکر نو اپنا امام مان لیا۔ پاک پیغمبر دا فرمان آ گیا، صحابہ نے لبئی کہہ دیتا۔ آمنہ دلال دی مور ہونی چاہیے، جمعہ فرمان آیا، صحابہ نے فوراً لبئی۔ آمنہ دلال دنیا تو جا چکے نے، اور مسئلہ پیدا ہو گیا، ایک اور بڑا وڈا مسئلہ پیدا ہو گیا۔ کوئی کہنڈے سے آمنہ دلال نو دفن کتے کریے جنت البقیع چ لے چلیے، جنت المالا فلانی جگہ تے۔ اختلاف پیدا ہو گیا۔ ایک صحابی آیا، آگے کہنے لگا اللہ دے پیغمبر کو فرمان سنیا سی میں کہ نبی فوت ہی اوتھے ہوندا جتھے وہ دی قبر بننی ہوئے، چار پائی سائڈ تھی، اختلافات ختم ہو گئے۔ بات سنی فوراً اختلافات نو حل کیتا، آمنہ دلال دی قبر اوتھے ہی بنائی گئی۔ جدو آمنہ دلال دا فرمان آ جائے بات ختم کر دینی چاہیے، چھڑ دینی چاہیے۔ ساڈے اندر تے ماشاءاللہ کینو سنا دیے نا پاک پیغمبر دا فرمان ہے، او یار تینوں پتہ حدیث سے ٹھیک ہے، میں بھی ماننا بخاری دے اندر ہے، او حضرت جی تینوں پتہ پھر او بس تانوں پتہ ہی ہے، پھر دین نہیں ماندا، او نہیں ہوندا، یہ نہیں ہوندا۔ میرے امام نے انج آکھیا، میرے فلانے نے انج آکھیا، میرے ابے نے انج آکھیا، یار عجیب آدمی ہے۔ جتھے آمنہ دلال دا فرمان آ جائے اوتھے اپنی بات نو چھوڑ دیو، گل چلے گی صرف آمنہ دلال دی چلے گی۔ صحابہ چاہے جڈا بھی کوئی عظیم عمل کرن لیا، اگر آمنہ دلال دا حکم آ گیا اللہ دی قسم وہ عظیم عمل کھو دے اندر جائے پڑے، کچھ جو دی وقت نہیں۔ جدو پاک پیغمبر دا فرمان آ گیا، میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دا فرمان، آقا دا فرمان آ جائے، آقا دی مور آ جائے، اس گل نو تسلیم کر لیتا جائے گا، گل نو فوراً منیا جائے گا۔ پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، آقا نے ایک کھجوراں دا ٹیرے گلے دا ٹیرے، آقا نے آکھیا کون دی حفاظت کرے گا؟ حضرت ابو ہریرہ کھڑے ہو گئے، اللہ دے پیغمبر میں حفاظت کراں گا۔ پہلی رات ہوئی، ادھی کو رات دا وقت ہے، رات نو ایک چور آ گیا، آ کے سامان پایا بنیا، جان لگن حضرت ابو ہریرہ نے پکڑ لیا رضی اللہ تعالی عنہ، آمنہ دلال دی عدالت دے اندر پیش
پیش کرانگا منتاں ترلے کیتے ہاڑے پائے معافیاں منگیاں چھوٹ کے چلا گیا دوسری رات ہوئی پھر ہی معاملہ ہویا وہی بندہ آیا حضرت ابو ہریرہ نے پکڑ لیا پھر معاملے منتاں ترلے کر کے چھوٹ گیا تیسری رات ہوئی پھر وہی بندہ آ گیا حضرت ابو ہریرہ نے پکڑ لیا رضی اللہ تعالی عنہ آمینہ دلال دے دربار دے اندر پیش کرانگا یار میرے نکے نکے بچے نہ لے کے جامینہ آگن لگا چل میں تینو ایک عمل دا سینا ایک وظیفہ دا سینا رات نو پڑھ کے سومین تیرے مال نو کوئی چیز نقصان نہیں پہنچا سکے گی حضرت ابو ہریرہ فرمان لگے ہاں ہاں دس کیڑا وظیفہ اندے اللہ لا الہ الا الحی القیوم آیت القرسی سنائی آکھن لگا رات نو پڑھ کے سو جائے گا تیرے مال نو چور ڈاکو نہیں پہ سکے گا حضرت ابو ہریرہ صبح ہوئی نا آمینہ دلال دے دربار دے اندر آئے سارا واقعہ سنایا پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ہاں ہاں ابو ہریرہ ہے تے وہ جھوٹا سی پر گل حق کر گیا اے آیت الکرسی بعد مفسر آیت الکرسی کہندے نازل نہیں ہوئی جبرائیل نہیں لے کے آیا اے شیطان نے دسی ہے آمینہ دلال فرماندے نے ہے تے جھوٹا سی پر گل سچ کر گیا آمینہ دلال دی مور آئی جے میں مور آئی انہوں قرآن دے اتے شامل کر دیتا گیا ورنہ آمینہ دلال دی مور نہ ہوندی کوئی وقت نہیں سی پاک پیغمبر دی مور تو علاوہ کوئی گل چل سکتی دین ہو سکتا گل لو ہی چلے گی جدے تے آمینہ دلال دی مور ہوئے گی وگرنہ گل فضول ہے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے جدوں مکہ فتح کیتا رمضان المبارک دے مہینے دے اندر آمینہ دلال مدینے ہو نکلے نے مکے دی طرف رمضان المبارک دا مہینہ صحابہ کرام نے روزے رکھے ہوئے نے حضرت جابر بن عبداللہ بیان فرماتے نے صحابہ کرام نے روزے رکھے نے آمینہ دلال دا بھی روزہ پاک پیغمبر نے مدینےوں باہر نکل کے تھوڑا جہا پینڈا طے کیتا آقا نے پانی منگوایا اینڈ پانی والا گلاس پانی والا پیالہ صحابہ دی طرف بلند کیتا آمینہ دلال نے منہ لگا کے پانی پی لیا آمینہ دلال نے روزہ افطار کر لیا آج روزے تو پہلا دا وقت افطاری دا وقت ہویا کوئی نہیں ادھے کو صحابہ کرام نے آمینہ دلال نو ویکھیا روزہ افطار کر لیا بعض صحابہ کرام نے روزہ افطار نہیں کیتا ہاں ہاں ساڑھے اندر اینی کو سقط موجود ہے اساں روزہ نبا سکاں گے اساں سفر بھی کر دے رواں گے لیکن روزہ بھی رکھی رکھاں گے پاک پیغمبر نو دسے اللہ دے پیغمبر ہے معاملہ آیا بعض صحابہ کرام نے روزہ توڑ لیا تو انہوں ویکھ کے بعض نے روزہ رکھی رکھیا آمینہ دلال فرماندے نے صحابیو جنہاں نے مینوں ویکھ کے روزہ توڑ لیا انہاں نے میری اطاعت کی تھی جنہ روزہ رکھی رکھیا میری نافرمانی کی تھی نافرمان لوگ نے یارو کڈا عظیم عمل ہے کڈا عظیم ہے تو نہیں میں روزہ سفر بھی کرانگا لیکن روزہ بھی رکھ سکنا میں نبھا سکنا آمینہ دلال فرماندے نے نا فرمان وہ دین دا نا نہیں نیکی لب کے ٹھیک ہے جی جوڑ پو دے کی دین نیکی جنہوں کہندے نیکی نہیں آمینہ دلال دی نقل مارن دا نام دین ہے جو پاک پیغمبر نے کام کیتا او کرو تاں دین ہے بغیر نہ لے نیکی نمازاں 5 تے 7 کر لو نیکی ہے اونا جسی ناؤز بلا کو گالاں کڈنیاں نے یا کوندے چ ہور کوئی چیزاں پڑھنیاں نے پڑھنے تا اللہ محمد دا نام یہ نیک گلاں پڑھنیاں نے وہ وظائف پڑھنے نے سبحان اللہ الحمدللہ اللہ سارا کچھ پڑھنا ہے لیکن کیوں بدعت گمراہی ہے وجہ کی ہے پاک پیغمبر دی مور نہیں گل لو ہی چلے گی جدے تے آمینہ دلال دی مور ہوئے گی
ورنہ ایسی گل دی کوئی وقت نہیں جنی بھی عظیم کام ہوئے۔ پاک پیغمبر نے فرمایا جنہ نے روزہ توڑ لیا میری فرما برداری کی تھی۔ ہن بندہ سفر کرتا ہے، اج کل تو گڈیاں کہے گا جی میں اتوں جانا وہ جنوں کہندے نا اسلام آباد، تو میں کی کراں گا روزہ نبھا سکنا، میں نہیں توڑاں گا۔ نہیں یارو، اطاعت اس کے اندر نہیں، روزہ توڑ لینا چاہیے، زیادہ ثواب ملے گا۔ کیوں؟ قرآن کے اندر شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات فمن کان منکم مریضا او علی سفر، بندہ بیمار ہوئے یا سفر جو ہوئے بعد دے اندر گنتی پوری کرے، روزہ توڑ لے۔ رکھن چ ثواب نہیں، نہ رکھن چ ثواب ہے۔ پھر کیوں؟ پاک پیغمبر دی اطاعت ہو رہی ہے، آمنہ دلال نے کام میں کیتا۔ صحابہ اکرام نے پاک پیغمبر نے ایک ایک عمل کیتا، صحابہ اکرام نے اللہ دی قسم انجل کر کے دکھایا، سانو دسیا کہ یارو دین اس دا نام ہے۔ جتھے پاک پیغمبر دا فرمان آ جائے، سکی ماں باپ پورا خاندان ایک سائڈ تے ہو جائے، پاک پیغمبر دا فرمان آ جائے، کسی دی گل نہیں منی جا سکتی۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، صحیح البخاری دے اندر فرمان موجود ہے، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، ارے کون علی نے؟ شیر خدا علی بہادر علی رضی اللہ تعالی عنہ، آمنہ دے لال دا دماد علی رضی اللہ تعالی عنہ، حضرت علی فرماندے نے آمنہ دلال نے لشکر بھیجے او دا امیر حضرت عبداللہ بن حذافہ نو بنایا رضی اللہ تعالی عنہ۔ چل دیاں راستے دے اندر اساں جدوں ایک جگہ تے پہنچے، عبداللہ بن حذافہ نے بلایا، آندا چلو لکڑیاں جمع کرو کیونکہ امیر دی اطاعت لازمی ہے۔ صحیح البخاری دے اندر حدیث موجود ہے، آمنہ دلال نے فرمایا تواڈا امیر ہوئے، امیر مقرر کر دیتا جائے، لولا لنگڑا کانا بھی نہیں کیوں نہ ہوئے، او دی اطاعت لازمی ہے۔ اگر اطاعت دے اندروں ایک بلش بھی باہر نکلو گے گویا دین اسلام تو خارج ہو گئے جے۔ آمنہ دلال نے فرمایا اطاعت لازمی ہے۔ صحابہ کرام نو عبداللہ بن حذافہ نے فرمایا لکڑیاں جمع کرو، لکڑیاں جمع کیتیاں گئیاں، عبداللہ بن حذافہ نے آگ جلائی ہے، آگ جلائی گئی ہے، آندہ صحابیوں سارے ایک ایک کر دے اندر چھلانگ لگا دے۔ صحابہ کرام فرماندے نے یا رساں آگ دے اندر چھلانگا لگانی اصیل، آمنہ دلال دا کیوں کلمہ پڑھے اینج نہیں چھلانگا لگاواں گے، پہلا آمنہ دلال نو پوچھ لواں گے، آمنہ دلال دے دربار دے اندر اپنا مسئلہ لے کے جاواں گے، جے میں آمنہ دلال فرمان گے گل ہوئی ہوئے گی۔ صحابہ کرام آئے آمنہ دلال دے دربار دے اندر، اللہ دے پیغمبر عبداللہ بن حذافہ نے ایک گل آکھی، آقا فرماندے نے صحابیوں بہت اچھا کیتا، آگ دے اندر چھلانگا نہیں لگائیاں، اگر آگ دے اندر چھلانگا لگا دیندے قیامت تک آگ دے اندر ہی چل دے رہیں دے۔ صحابہ کرام لا علمی دے اندر سن، پتہ ہی نہیں مسئلے دا، آقا نے جدو فرمایا آگ دے اندر چھلانگا نہیں لگانی، فرمایا لا طاعت لمخلوقان فی معصیت اللہ، اللہ دی نافرمانی دے اندر مخلوق دی اطاعت کیتی جائے گی نہیں۔ اللہ دی نافرمانی آ رہی ہوتے مخلوق دی اطاعت نہیں ہو سکتی۔ صحابہ اکرام نے فوراً مان لیا، کوئی چون چاہ نہیں آکھا ٹھیک ہے اللہ دے پیغمبر۔ یارو جتھے مخلوق اللہ دی نافرمانی آ جائے، سکے والدین کیوں نہ ہونا، باپ اپنے بیٹے نوں کہے جی تو این کر چھڑ دے نماز، نہیں اطاعت کیتی جائے گی۔ ہاں ہر کام دے اندر اللہ نے فرمایا باپ کافر بھی کیوں نہ ہے، کافر باپ دی بھی عزت کیتی جائے گی، وہ دی اطاعت لازمی ہے، لیکن دین دے خلاف کو کام کبے باپ دی اطاعت چھڑ دیتی جائے گی، نہیں اطاعت کیتی جائے گی، ترک کر دیتا جائے گا۔
میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دے آقا دے پروانے آنے آقا دے فرامین نو من کے بکھایا آقا دے فرامین تے عمل کر کے دکھایا اللہ دا قرآن ایویں تے نہیں کہہ رہا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ والرسول اگر کسی معاملے دے اندر جھگڑا پیدا ہو جائے اپنی گل نو اللہ اور اس رسول دی گل دی طرف لٹاؤ جی دی گل آمنہ دے لال دے نال رل جائے او گل برحق ہے پر نہ چھڑ دینی چاہیے او صحابہ کرام نے دیکھو اللہ دی قسم کنے کنے سفر کی نہیں کیتا صرف تحقیق کرن دی خاطر دین سکھن دی خاطر وہ 300-400 میل دا فاصلہ کیتا اسی صرف 2 منٹ مولوی کو پوچھ نہیں سکتے مولوی صاحب ہے مسئلہ بیان کیتا کتھے لکھیا ہے بخا دے تے آکے نہیں میں کہنا میرے کو پوچھو اللہ دی قسم ممبر رسول تے کھڑا مسئلہ بیان کرا اگر قرآن حدیث و بار مسئلہ نہ دکھا سکاں اللہ دی قسم ممبر تے چڑھنا چھوڑ دیاں قرآن حدیث و بار بندہ پوچھنا چاہیے اے مسئلہ جی حدیث قرآن کم از کم اینی تے ہمت کرنی چاہیے نا پیو نہ ساری زندگی انجی لگا دی اسی بات دے اندر معاملہ دی کچھ اور نکلن امام مالک رحمت اللہ علیہ امام مالک دے کول ایک بندہ آیا پنڈ دے اندروں آگے کہنے لگا امام صاحب اے منو فرماؤ کہ میں مدینے شہر دے اندروں آیا میں احرام کتھوں بنا گا امام صاحب فرمان لگے ذوالحلیفہ تو اتھوں آمنہ دے لال نے بنے احرام کہنے لگا جی میں جنا کراں پاک پیغمبر دے روزے تو آقا دی قبر دے کولو احرام نہ بن کے آواں امام صاحب نو غصہ چڑھیا ہوئے کی کہن دے تو آمنہ دے لال نالوں زیادہ نیکی جگہ بڑھنا چاہنا زیادہ سیانا تو آمنہ دے لال نے جتھوں بنے اتھوں بنے گا تے نیکی ملے گی ورنہ کوئی نیکی نہیں چاہے بیت اللہ دے اندروں جا کے بن کے آ جا کوئی نیکی نہیں نیکی وہی ہے جڑا کام آمنہ دے لال نے کیتا ہے اللہ دی قسم حدیث آ گئی انہوں نے اپنی جاناں قربان کر دیتی ہیں امام مالک رحمت اللہ علیہ تانوں پتہ امام مالک دا جبری طلاق دا مسئلہ بن گیا جبری طلاق دا جبری طلاق یہ کہ آن کے گن پین دے سامنے بیگم بیٹھی ایتھے پسٹل رکھ دیتا جائے بیگم نو طلاق دے ورنہ فیر مار دیا گا بندہ مجبور ہے طلاق دے دے ایسی صورت طلاق نہیں ہوندی وقت دے حکمران نال ٹکراؤ ہو گیا حکمران کہندا یہ طلاق ہو جاندی امام مالک کہنے لگے رسول اللہ دی صحیح حدیث ہے نہیں ہوندی طلاق وقت دے حکمران نے جیل دے اندر پا کے اینا مارے امام مالک نو اینا مارے ہاتھ شل ہو گئے ہاتھ اٹھنا چھڑ گیا ہاتھ کم کرنا چھڑ گیا لیکن پاک پیغمبر دے فرمان تو پھرے نہیں پھرے جان قربان کر دی لیکن پاک پیغمبر دے فرمان تو نہیں پھرے آقا دی حدیث آ گئی اس سے علاوہ ادھر ادھر دی گل چل سکتی نہیں چلے گی رسول اللہ کا فرمان من کذب علیہ متعمدا فلیتبوأ مقعدہ من النار جڑا جان بوجھ کے رسول اللہ تے جھوٹ بولے فرمان ہوئے نا این جی بنا دے جی اللہ دے پیغمبر دا فرمان ہے جاؤ آج کل سوشل میڈیا تے ویکھ لو اللہ دی قسم میں کہنا تقریباً 90-95% این جی گل لے کے تھلے حضرت علی دا قول لکھ دیتا جاندہ گل لے کے این جی تھلے حدیث لکھ دیتا جاندہ وہ حدیث ہوندی نہیں پاک پیغمبر نے فرمایا ایسا آدمی جڑا رسول اللہ نے فرمایا نہیں گل نو رسول اللہ دی طرف منسوب کر دیندہ فرمایا جھوٹ بولدا ہے ایسے آدمی دا ٹھکانہ جہنم ہے من کذب علیہ متعمدا فلیتبوأ مقعدہ من النار ایسے آدمی دا ٹھکانہ بیٹھنا بچھونا جہنم ہے آگے اس واسطے گل لو ہی چلے گی جدتے آمنہ دلال دی مور ہوئے گی آمنہ دلال دا فرمان ہوئے گا جھگڑا بن جائے اختلافات پیدا ہوندے رہندے نے کرنا کی چاہیے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ جھگڑا پیدا ہو جائے اختلافات پیدا ہو جائیں آمنہ دلال علیہ السلام اور اللہ دے قرآن دی طرف گل نہ لٹاؤ جیدی گل اللہ دے قرآن دے اندروں ثابت ہو جائے پاک پیغمبر دے فرمان دے اندروں ثابت ہو جائے
وہ حق کے برحق کے مان لیتا جائے گا جدی گل قرآن اور حدیث کے اندر صحابہ کرام کو نہیں ثابت ایسی گل نو ٹھکرا دیتا جائے گا ایسی گل دی کوئی وقت نہیں چاہے جڈا بھی عالی شان فرمان ہوئے کسے دا جڈی بھی اعلیٰ گل ہوئے ٹھکرا دیتی جائے گی کوئی اوقات نہیں اوقات اس گل دی ہوئے گی یا اللہ دے قرآن دے اندر آ جائے یا پاک پیغمبر دے فرمان دے اندر آ جائے اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کیتا تو صحباب نے سنے اللہ میرے سمیت سنسار عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین السلام علیکم